الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد
يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدنی علما رب زدنی علما رب زدنی فہما سبحانک لا علم لنا الا ما علمتنا إنك أنت العليم الحكيم أما بعد فأعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أولئك مؤمنون حقا جڑا حق نہیں مندا حیدر نو او دین یقین تے نہیں آیا جڑا حق نہیں مندا حیدر نو او دین یقین تے نہیں آیا عثمان دی شان دا نظریہ شیطان لعین تے نہیں آیا تے جڑا راز عمر دا منکر ہے او شخص جدین
زمین تے نہیں آیا، صدیق دا سچ مشکوک ہے تاں پھر سچ زمین تے نہیں آیا۔ ہمہ قسم دی حمد و ثنا اللہ ذوالجلال والاکرام دی ذات اعلیٰ اور بالا واسطے خاص ہے۔ درود و سلام امام الانبیاء سید الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ محرم الحرام دا مہینہ او دی آمد ہے۔ یہ مہینہ جنوں حرمت والا مہینہ بھی کیا جاتا ہے۔ محرم الحرام دی فضیلت، اس دی اہمیت اور اس دی عظمت دا اندازہ اس بات تو بھی لگایا جا سکتا ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، شہر اللہ المحرم، محرم اللہ دا مہینہ، اس مہینے دے اندر جناب سیدنا حسین رضی اللہ تعالی عنہ نواسہ رسول دی شہادت ہے، اور یہ نال نال خلیفہ دوم فاتح اسلام مراد مصطفیٰ دماد علی سیدنا جناب عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ یکم محرم الحرام اونا دی شہادت ہے۔ اے او عظیم ہستی ہے جنہوں اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے خود رب کولوں منگیا ہے، جنہوں اللہ خالق و مالک نے پہلے اسلام لے کے آن والیاں چوں شامل فرمایا۔ جناب عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ وہ شخصیت نے جڑے اسلام لیان دی وجہ تو اللہ نے اسلام نو قوت اور عزت عطا فرمائی۔ اے او عمر نے جنہ دی زبان اور دل اتے اللہ نے حق نو رکھ دیتا سی۔ جناب عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ جڑے زمین تے بول دے سن، کوئی مشورہ دین دے سن، آسمان تے اللہ قرآن بنا کے محمد دے سینے تے نازل فرما دیتا صلی اللہ علیہ وسلم۔ یہ حضرت عمر ہو نے جنہ نے مدت خلافت دے اندر دو بڑی سلطنہ یعنی کہ انہوں فتح فرمایا، فارس اور روم نو جناب عمر ابن خطاب نے شکست تو دو چار کی تھا۔
انہاں علاقیاں نو فتح فرما کے تے انہاں دے اندر اسلام دے جھنڈے نو بلند فرمایا۔ انہاں دناں دے اندر بعض صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دی منکر صحابہ بڑی توہین کر دے نے۔ ساڑھے علاقے دے اندر منڈی آمد آباد ہے، تقریباً 3-4 سال قبل یہ بات ہے کہ ایک بندہ تویز لین واسطے گیا، اس بندے نے تویز لے کے دیتا ہے اور نال یہ بات آکھی ہے کہ گھر لے جا یہ دیتے 10 چھتر روز مارنے۔ گھر لے کے آیا، چھتر مارے، بھرا نے پوچھا کہ یہ کیڑا دین ہے جیڑا یہ کام سکھاؤندا ہے؟ کہنے لگا کہ میں فلان جگہ تو لے کے آیا تو انہیں اسی طرح بات آکھی۔ کہنے لگا انہوں کھول کے تے ویکھیے دے اندر ہے کی ہے۔ تویز نو جدو کھولیا نا، اس دے اندر پیارے ابو بکر، عمر، عثمان تینوں خلیفہ دے نام لکھے سن۔ یعنی کہ ہجے تک بھی لوگ صحابہ دے نال دشمنی لے کے بیٹھے اور انشاءاللہ الرحمن ساڑھا اعلان ہے اور سب دا یہ پیغام ہے، جب تک زندہ رہاں گے صحابہ دی عظمت دا دفاع کرتے رہاں گے انشاءاللہ۔ انہاں دی عزت، عظمت، رفعت دے پرچار گلی گلی، کوچا کوچا، نگری نگری انشاءاللہ کرتے رہاں گے۔ جناب عمر رضی اللہ تعالی عنہ دا نام عمر ہے، آپ دی کنیت ابو حفص ہے، آپ دا لقب فاروق ہے، آپ دے والد دا نام خطاب ہے۔ جناب عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں ہجے تک کلمہ نہیں سی پڑھیا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اللہ نے نبوت عطا فرمائی۔ آپ نے کوہ صفا تے چڑھ گئے، جدو لوگاں نو یہ بات آکھی کہہ دیو لا الہ الا اللہ، یہ بات آکھی تے لوگ آپ دے دشمن بن گئے۔ دشمنی ایتھے تک آ گئی کہ آپ نو کاہن اور مجنون کہن لگ گئے، نعوذ باللہ، یعنی کہ جادوگر اے پاگل ہے۔ یہ بات میں بھی کہنا شروع کر دیتی، حتیٰ کہ آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن نہ قرآن دی تلاوت کر رہے ہیں، اللہ دے قرآن نے نقشہ کھچیا ہے، آواز آندی ہے، مولا فرماندے نے آمینہ دلال علیہ السلام قرآن دیاں تلاوتاں کر رہے ہیں، لوگ میرے نبی نو آندے نے اے شاعر تے میں میاں نا نبی شاعر جادوگر کاہن مجنون تے آمینہ دلال علیہ السلام نے جدو قرآن پڑھیا، حضرت عمر عربی سمجھ دے سن، عربی نو جان دے سی، ترجمے دی لوڑ ہی نہیں سی۔ جناب عمر ابن خطاب نے قرآن سنیا، وَمَا هُوَ بِقَوْلِ شاعر، آ کسے شاعر دا کلام نہیں، قلیلا ما تؤمنون، ولا بقول کاہن، تے نہ کسے کاہن تے مجنو دا کلام ہے، ولا بقول کاہن قلیلا ما تذکرون۔
تھوڑے ہی لوگ اس گل نو سمجھتے ہیں، اگر یہ کاہن دا کلام نہیں، شاعر دا کلام نہیں تے پھر کیندا ہے؟ تنزیل من رب العالمین، اے اللہ دا کلام ہے۔ اللہ نے قرآن نو اس کلام نو نازل فرمایا ہے۔ جناب عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نے جدو قرآن دیاں ان آیتاں نو سنیا نا، اللہ نے اسلام دی تھوڑی تھوڑی محبت جناب عمر دے سینے چ پیوست فرما دیتی۔ جناب عمر دے دل اندر اسلام دی محبت ڈال دیتی۔ جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ آمینہ دے لال علیہ السلام دے کول چل دیاں پہنچے تے ادھر میرے نبی نے بھی دعاواں کر دیتیاں سن، اللہم اعز الاسلام بعمر بن الخطاب او بابی جہل حشام۔ اللہ دو بندے نے، اللہ دو عمر نے، ایک دا نام شام دا پتر ہے، اللہ ایک خطاب دا پتر ہے، اللہ ایک دولت مند ہے، دوسرا غیرت مند ہے۔ اللہ جیڑا تینو پسند ہے وہ دے دے۔ پھر اللہ نے غیرت مند عمر دیتا رضی اللہ تعالیٰ عنہ۔ میرے آقا دعا کر دینے، اللہ اسلام نو قوت دی لوڑ ہے، اللہ اسلام نو عزت دی لوڑ ہے، اللہ اسلام نو تقویت دی لوڑ ہے، تے اللہ نے دعاواں مقبول فرمائیاں۔ تے ادھر عمر رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دے کول تشریف لے کے آ رہے نے، تے آقا علیہ السلام نے اپنا ہاتھ مبارک جناب عمر دے سینے دی اتے رکھ دیتا تے نال میرے آقا فرماندے نے، اللہ عمر دے سینے چو بغض نو کٹ دے، اللہ عمر دے سینے وچوں کینے نو کٹ دے، اللہ عمر دے سینے وچوں کفر نو نکال دے، اللہ عمر دے سینے وچ ایمان دی محبت پیدا فرما دے، اللہ عمر دے دل اندر اسلام دا پیار پیدا فرما دے۔ جناب عمر آندے نے اللہ دے نبی دعا کر دے گئے، میرے سینے وچوں کفر نکلدا گیا، اسلام داخل ہوندا گیا۔ کفر نکلتا جا رہا ہے، اسلام داخل ہوندا جا رہا ہے۔ آمینہ دلال دعاواں فرمائی جا رہے ہیں تے ادھر جناب عمر نے اپنا ہاتھ اگے ودایا تے آندے نے سونیوں کلمہ پڑھاؤ تے اپنا مرید بنا لو۔ آمینہ دلال علیہ السلام نے کلمہ پڑھایا تے جناب عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ کلمہ پڑھ کے تے مسلمان ہو گئے نے۔ تھوڑا جہا وقت گزرے ہے، آپ فرماندے نے چلو صحابہ نماز دی تیاری کرو۔ ادھر صحابہ نو بڑی خوشی کہ اللہ نے عمر جیسی تقویت عطا فرمائی ہے، اللہ نے عمر جیسی قوت عطا فرمائی ہے، تے صحابہ کرام خوشی دے نال اس طرح لوکاں نو دس دینے پے، اور لوگو عمر اسلام لے آیا، عمر نے کلمہ پڑھ لیا تے مسلمان ہو گیا۔ تمہیں یارو مبارک ہو، عمر ابن خطاب آیا، تمہیں یارو مبارک ہو، عمر ابن خطاب آیا۔ خدا سے میں نے مانگا تھا دعاؤں کا جواب آیا، وہ آیا ہے تو آنے دو، بچھا دو پل کے راہوں پر، وہ پہلا سا نہیں لگتا
کرو نہ شک نگاہوں پر، وہ آیا ہے نہ جانے کو خدا کا انتخاب آیا، تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا۔ تے میرے آقا فرماندے نے وہ کیا تھی چیز جو تجھ کو میرے پاس لائی ہے، اچانک آج تبدیلی بتاؤ کیسے آئی ہے۔ صحابہ وضو کر رہے نے، جناب عمر آندے نے آج نماز کتے پڑھنی ہے؟ آقا فرماندے نے جیڑے تیرے رشتہ دار نے، تیرے جانن والے نے، ساتھی نے، سانو مکے دے اندر نمازاں نہیں پڑھن دیندے، سانو عبادتاں نہیں کرن دیندے، تے جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میرے اسلام لانے سے کیوں چھپ چھپ کر عبادت ہو، اور میرے کلمہ پڑھن دا پھر کی فائدہ جی؟ آج بھی لوگ کے نماز پڑھنی ہے، میرے اسلام لانے سے پھر لوگ کر کیوں عبادت ہو، پڑھیں گے آج کعبہ میں وہ روک کے جس کی طاقت ہو، اڑا دوں گا میں سر اس کا کفر کا جو نواب آیا، تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا رضی اللہ تعالی عنہ۔ یہ جناب عمر ابن خطاب نے رضی اللہ تعالیٰ عنہ، بعض لوگ بڑی بڑی تاریخ بیان کرتے نے، اپنی بہن دے کر گئے پھر کلمہ پڑھیا اور بیت اللہ دے اندر لوگ کے بتاں دا پہرا دیندے سن، برحال تاریخ دیاں گلاں چ میں نہیں جانا چاہتا، صحیح ضعیف دا کوئی پتہ نہیں، اصل بات یہی ہے جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ نے میرے نبی دے ہاتھ دے کلمہ پڑھیا تے مسلمان ہو گئے نے۔ میرے نبی دی نبوت والی زبان دے وچوں اے باتاں نکلیاں کہ عمر دین والا ہے، دین نو اپنان والا ہے۔ آقا ایک دن آرام فرمانے تے میرے نبی بیدار ہوئے نا، تے آپ نے صحابہ نو مخاطب فرمایا، آپ فرماندے نے بینا آنا نائمون، آج میں رات خواب دے اندر رائیت الناس اریزو علیہ، فرمایا میرے کوڑے لوگ آندے گئے نے تے لوگ جاندے گئے نے، فرمایا وعلیہم قمیصن، انہاں ساریاں نے قمیضاں پہنیاں سن، کسے دی قمیض او دے سینے تک سی، کسے دی قمیض او دے گھٹنیاں تک سی، کسے دی قمیض چھوٹی تے کسے دی وڈی، تے میں عمر نو ویکھیا رضی اللہ تعالیٰ عنہ، جناب عمر ابن خطاب آئے، انہاں دی قمیض ایڈی لمبی سی کہ پیراں تے نیچے جا رہی سی، زمین نو کسیڑ دی جا رہی سی، زمین تے کسڑ دی جا رہی سی، تے صحابہ پوچھتے نے سونیوں اس خواب دی تعبیر کی ہے؟ تے آمینہ دے لال علیہ السلام فرماندے نے اے دی تعبیر وے کہ عمر دین دی اندر کامل تے مکمل ہے، آپ دی زبان دے اندروں جناب عمر دی ایمان دی گواہیاں نکلیاں، جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ دے متعلق آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ ایمان دے اندر بہت زیادہ سن۔ اج کلمہ پڑھن والا مسلمان بندہ مومن نہیں بن سکتا، جلدی بندہ مومن نہیں بن سکتا، کلمہ پڑھن والا بندہ صرف مسلمان ہی رہ جاندا ہے، وہ بھی کچا پکا مسلمان۔ مومن بنن واسطے بڑا کچھ چاہیدا ہے، اللہ دا قرب حاصل کرن واسطے بڑا کچھ چاہیدا ہے۔ جناب عمر دے اندر اسلام کلا نہیں، ایمان ہی ایمان ہے۔
سبحان اللہ۔ اور جیدی گواہی خود اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے رہے نے، عمر دے اندر ایمان ہی ایمان ہے۔ میرے آقا نے اج کر کے عمر دا ہاتھ پکڑیا تے آقا علیہ الصلوۃ والسلام نو جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا انت احب الی من کل شیء، اے اللہ دے نبی جی میں دنیا دی ہر چیز تو ود کے میں تواڈے نال پیار کرنا وا مگر الا من نفسی، اپنی جان تو کٹ۔ میرے آقا فرماندے نے عمر تیرا ایمان مکمل نہیں جنی دیر تک تو اپنی جان تو ود کے محمد نال پیار نہیں کریں گا صلی اللہ علیہ وسلم۔ آندا سونیو میں اپنی جان نالوں بھی ود کے میں محمد نال پیار کرنا۔ تے آقا نے گواہی دیتی، میرے نبی دی زبان رسالت چو اے بات نکلی عمر تیرا ہون ایمان مکمل ہو گیا ہے، عمر تو مکمل ایمان والا بن گیا ہے رضی اللہ تعالیٰ عنہ۔ اور فضائل و مناقب جناب عمر دے سننا ہے رضی اللہ تعالیٰ عنہ۔ اے عمر ابن خطاب نے میرے نبی دا پیارا دماد، میرے نبی دا پیارا سسر عمر رضی اللہ تعالیٰ عنہ، فاتح اسلام عمر، امیر المومنین عمر، خلیفۃ المسلمین عمر رضی اللہ تعالیٰ عنہ۔ تیسری حدیث آمینہ دلال علیہ السلام نے علم دی گواہی جناب عمر دی دیتی ہے، اپنی زبان رسالت جو جناب عمر دیاں گواہیاں دیتیاں کہ اللہ نے جناب عمر نو علم ہی بڑا عطا فرمایا۔ آمینہ دلال علیہ السلام فرماندے نے بینا انا نائمن ساری بات یعنی اللہ بن، میرے آقا فرماندے نے میں خواب چ ویکھیا میں پی رہا دودھ، اینا دودھ پیتا کہ میرے نواں چو ظاہر ہونا شروع ہو گیا، حتیٰ کہ میں جناب عمر نو دے دیتا رضی اللہ تعالیٰ عنہ۔ جناب عمر نے بھی او دودھ نو پیتا ہے۔ میرے آقا علیہ السلام فرماندے نے اس خواب دی تعبیر تو مراد علم ہے، اللہ نے جناب عمر نو بڑا علم عطا فرمایا رضی اللہ تعالیٰ عنہ۔ اے او جناب عمر ابن خطاب نے جیڑے محبوب مصطفیٰ بنے صلی اللہ علیہ وسلم، محبوب مصطفیٰ نبی دے نال پیار کرنے والے، نبی دے نال محبتاں کرنے والے، میرے نبی ابو بکر تے عمر نال پیار کرنے والے، عثمان و علی نال پیار کرنے والے، صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین سوال کیتا ایو الناس احب الیکا، اللہ دے نبی جی تانوں سب تو زیادہ محبوب لوگاں وچوں کون ہے، تانوں سب تو زیادہ پیارا کون ہے، سب تو زیادہ محبوب کون ہے؟ تے آمینہ دلال علیہ السلام فرماندے نے کالا عائشہ تو میری بیوی عائشہ مینوں سب نالوں زیادہ محبوب ہے۔ اللہ دے نبی جی فقلت من الرجال، بندیاں وچوں تانوں کون زیادہ محبوب ہے؟ آمینہ دلال فرماندے نے فقال ابوہما، او دا باپ ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ مینوں دنیا چوں سب نالوں زیادہ محبوب نے۔ قلت ثم من، اے اللہ دے نبی جی پھر کیڑا بندہ ہے؟ آپ فرماندے نے قال عمر بن الخطاب، اس تو بعد مینوں عمر ابن خطاب بہت ہی پیارے نے، مینوں بڑے ہی محبوب نے۔ فعدّ رجالاً، صحابہ بیان کر دینے، اللہ دے نبی پھر مختلف نام لین دے گئے، میرے نبی مختلف نام گن دے گئے، مینوں فلان نال بھی محبت ہے، مینوں فلان نال بھی پیار ہے۔ کی مطلب ہے؟ آمینہ دے لال عمر نال بڑا ہی پیار ہے، میرے نبی نو عمر دے نال بڑیاں ہی محبتاں نے صلی اللہ علیہ وسلم۔ اے او جناب عمر ابن خطاب نے میرے نبی فرماندے نے جنیاں بھی امتاں پہلے گزریاں
بنی اسرائیل دے لوگ گزرے، انہاں سب نو انہاں جو ایسے لوگ ہویا کردے سن جنہاں نو الہام ہوندا سی۔ الہام دا معنی کہ فرشتے ڈائریکٹ آ کے انہاں نال گل کردے یا انہاں دے ذہن اندر اچھی بات آ جاندی۔ اللہ اکبر، نبی ہوندا بھی نہ لیکن الہام ہو جاندا۔ اگر کسے بندے نو ہو سکتا تے پیارا عمر ہوندا رضی اللہ تعالیٰ عنہ۔ آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے میرے تو بعد کسے نبی نہیں ہونا، میرے تو بعد کوئی پیغمبر تے رسول نہیں آئے گا۔ اگر اللہ نے کسے نو نبی بنانا ہوندا، اگر اللہ نے کسے نو نبی پیغمبر بنانا ہوندا، لو کان نبی لکان عمر بن الخطاب، میرے آقا فرماندے نے اللہ میرے تو بعد پھر عمر نو نبی بنا دے رضی اللہ تعالیٰ عنہ۔ اے عمر عظمت والا ہے، اے عمر شان والا ہے۔ آمنہ دلال علیہ السلام فرماندے نے عمر تینوں ویکھ کے تے شیطان بھی راہ چھڈ جاندا ہے۔ عمر جس گلی جو تو لنگدا ہے شیطان بھی رستہ تبدیل کر جاندا ہے۔ اللہ اکبر۔ آقا علیہ السلام نے ایک دن اپنے حجرے تشریف فرمان تے آپ علیہ السلام کو عورتاں موجود نے، امہات المومنین موجود نے تے آپ کو نا نانو نفقہ دا درخواست کر رہی نے، اے اللہ دے نبی جی دے اندر اضافہ فرما دے وہ، نانو نفقہ دے اندر زیادتیاں کر دے وہ۔ تے تھوڑا جا وقت گزریا تے حضرت عمر آئے، انہاں دی آواز سنی رضی اللہ تعالیٰ عنہ۔ اے جنیاں بھی عورتاں سن ساریاں پردے دے پچھوں نکل کے دوسرے دروازے تھانی دوڑ گئیاں تے حضرت عمر اندر آئے نا تے آمنہ دلال علیہ السلام مسکرائی جا رہے ہیں تے اللہ دے نبی نو آندے نے جناب عمر ازحق اللہ سنکا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اللہ دے نبی جی اللہ توانو ہمیشہ مسکراندہ رکھے، اللہ توانو ہمیشہ ہساندہ رکھے۔ کیڑی گل ہے اج تسی بڑے مسکرائی جا رہے ہو؟ آمنہ دلال فرماندے نے مینوں نہ عورتاں تے تعجب ہے جیڑیاں میرے کولوں نانو نفقہ دا مطالبہ پیاں کر دیاں سن۔ عمر تو آئے دوڑ گئیاں نے، عمر تو آئے پردے تے پچھوں نکل گئیاں نے، عمر تیری آواز سن کے تے دوڑ گئیاں نے۔ تے جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ عرض کر دینے سونیو میرے نالوں بہتا تواڈے کولوں ڈرنا انہاں نوں چاہیدا ہے، میرا ڈر تھوڑا ہونا چاہیدا ہے، تواڈی عزت شان مقام بہت ہے، تواڈے کولوں بہتا ڈرنا چاہیدا ہے۔ عمر انہاں عورتاں دے کولے گئے جا کے آکھیا اپنی جان دیو دشمنوں میرے کولوں ڈر دیاں ہو، عمر کولوں ڈر دیاں ہو، نبی کولوں کیوں نہیں ڈر دیاں جے؟ اللہ اکبر صلی اللہ علیہ وسلم۔ آقا کولوں کیوں نہیں ڈر دیاں؟ میرے کولوں کیوں ڈر دیاں ہو؟ کہن لگیاں عمر تہاڈا دبدبا تے روب بہتا ہے، اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دا تھوڑا ہے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میرے کولوں ڈرن دی بجائے اللہ دے پاک پیغمبر کولوں ڈریا کرو صلی اللہ علیہ وسلم۔ جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے یا ابن الخطاب، اے پیارے عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ، تینوں ویکھ کے تے شیطان بھی دڑکیاں لا دیندا ہے۔ عمر جیڑی گلی چ توں او گلی چھڈ کے شیطان دوسرے راہ پہ جاندا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ نے عمر نو اتنی شجاعت تے بہادریاں عطا فرمائیاں جدوں میرے نبی نے احد پہاڑ اتے چڑھے نا فراجف احد، احد کپ کپی کمبن لگ گیا تے کمبنی شروع ہو گئی، حرکت دے اندر آ گیا تے آمنہ دلال علیہ السلام فرماندے نے اسبت یا احد، اے احد رک جا، احد ٹھہر جا تے کر تے عمر کھڑے نے، دو شہید کھڑے نے یعنی کہ عثمان و علی رضی اللہ تعالیٰ عنہما کھڑے نے تے عمر بھی دعا کریا کر دے سن اللہم ارزقنی
شہادتن فی سبیلک وجعل موتی فی بلد رسولک۔ اللہ عمر نو شہادت دی موت نصیب فرمائی تے نبی دے شہر مدینہ دے اندر اللہ عمر نو موت نصیب فرمائی۔ اللہ نے جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ نو مدینہ منورہ دے اندر موت نصیب فرمائی۔ اس وجہ تو میں آنا عمر بڑی شجاعت والا، عمر بڑی بہادری والا۔ ابن خطاب دیاں پھر لوڑا پہ گئیاں پئیاں یا کوئی نہ۔ آج لوگ کی دعا کر دینے اللہ عمر دے دے، عمر جیسا حکمران دے دے۔ رب کو دعا کر دے نا سارے، اللہ نیک حکمران دے عمر جیسا۔ ابن خطاب دیاں پھر لوڑا پہ گئیاں، رسمت ریتاں سانو لے کے بہ گئیاں، رب تے رسول دیاں گلاں سانو بھلیاں، دتیاں امانتاں جو ساڈے ہتھوں رلیاں، بدعتاں تے زور تے بدعتاں دے زور وچ سنتاں بھی رہ گئیاں، ابن خطاب دیاں پھر لوڑا پہ گئیاں، کسے نو نہیں کوئی حق نفع نقصان دا، ایہو حق وکھرائے رب رحمان دا، اج تانوں کیتیاں شرک وال لے گئیاں، ابن خطاب دیاں پھر لوڑا پہ گئیاں، رسمی پیراں نے اس قوم نو اجاڑیا، رسمی پیراں نے اس قوم نو اجاڑیا، جھوٹیاں روایتاں رنگ دلاں اتے چاڑیا، ایتا مظلوم ہو کے ہنجو وانگوں بہ گئیاں، ابن خطاب دیاں پھر لوڑا پہ گئیاں، دار دار سجدے مزاراں اتے سجدے، دار دار سجدے مزاراں اتے کر دے، نظراں نیازاں دے چڑھاوے اتے چڑھ دے، اج تانوں کیتیاں بے دیناں وال لے گئیاں، ابن خطاب دیاں پھر لوڑا پہ گئیاں، آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم، آمنہ دے لال علیہ السلام مدینہ دے باغ دے اندر تشریف فرمانے۔ پچھلے جمعہ حدیث سن چکے ہو، آمنہ دے لال فرماندے نے دروازہ کھولو جیڑا آئے جنت دی خوشخبری دے دے وہ، میرے عریس دے اندر میرے آقا تشریف فرمانے، بوا کھولے آنا تے پیارے ابو بکر آئے، دوبارہ دروازہ کھولیا گیا، فرمایا افتح لہو وبشرہ بالجنہ، دروازہ کھولو جیڑا آئے تے انہوں جنت دی خوشخبری دے چھڈونا۔ حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ فرمان دینے، جدو میں دروازہ کھولیا نا ففتح لہو فائزہ ہوا عمر، جناب عمر دروازے جو اندر داخل ہوئے نا تے میں عمر نو جنت دیاں خوشخبریاں دیتیاں، ابو بکر فی الجنہ، عمر فی الجنہ، عثمان فی الجنہ، علی فی الجنہ، عبیدہ ابن جراح فی الجنہ، بلال فی الجنہ، نبی دے سارے صحابہ جنتین رضی اللہ تعالیٰ عنہما، آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے جناب عمر نو جنت دیاں بشارتاں دیتیاں نے۔ ہن اگلی بات کی ہے، جناب عمر دی زندگی وچوں سانو سبق کی ملدا ہے، اسی کیڑا سبق حاصل کرنا آئے ہاں؟ آخر تسی گھروں آئے تیاری کر کے آئے ہو ماشاءاللہ جمعہ سنن واسطے، میرا بھی حق بندا ہے کچھ پلے پاواں تہاڈے، تہاڈا بھی حق بندا ہے کچھ سنا کے عمل کر کے جائیے، کچھ نو اپنا کے جائیے۔ آمنہ دے لال علیہ السلام دا پیارا عمر رضی اللہ تعالیٰ عنہ دے زندگی دے اندر سانو سبق کی مل دینے چیزے وے کہ نبی نال والہانہ محبت کی دیئے، اپنا تن من جند قربان کر دیتا ہے، نبی دے نال سچیاں محبتاں کر کے وخائیاں نے۔ جناب عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نے دوسرا سبق کی ملدا ہے کہ سانو نبی دے نال علم دے اندر سانو
دین دے نال علم دین دی تڑپ ہونی چاہیے. رکھو گے انشاءاللہ؟ علم دین حاصل کریا کرو، کسی بات دی سمجھ نہ آئے پوچھ لیا کرو، یاد کریا کرو. فرمایا علم دین دا شوق رکھیا کرو، دین نو حاصل کرن دا جذبہ اپنے اندر پیدا کریا کرو. جناب عمر دے اندر دین دی بہت زیادہ تڑپ ہے رضی اللہ تعالیٰ عنہ. اے دی مثال کی ہے؟ حضرت عمر فرماندے نے میں مدینے تو باہر ایک انصاری صحابی دے نال رہیا کردا تے مدینے دے اندر کدی انصاری صحابی اللہ دے نبی دے کول آ جاندا، جدوں او آ جاندا تے میں چلا جاندا، جے میں آ جاندا تے انصاری صحابی چلا جاندا رضی اللہ تعالیٰ عنہ. اللہ دے نبی کولے آسمانہ تو جبریل جیڑی وحی لے کے آندا، نبی نویاں نویاں گلاں لوکاں نوں دسیا کر دے تے میں علم دین حاصل کر کے آ کے لوکاں نوں دسیا کردا. اگر میں نہ جاندا تے میرا ساتھی انصاری صحابی بھی چلا جاندا رضی اللہ تعالیٰ عنہ. او لوگو دین دا جذبہ پیدا کرو، دین دی تڑپ پیدا کرو، دین دی خواہش پیدا کرو، دین والیاں تو دور نہ جاؤ، دینو حاصل کرن دی کوشش کرو. آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے. اور عمر دی زندگی وچوں تیسرے نمبر تے نبی تو مار مٹن دا پیغام دیتا ہے. اگر ختم نبوت واسطے جانا بھی دینیاں پہ جان، حرمت رسول واسطے جانا دا نظرانہ بھی پیش کرنا پہ جائے، اے دے تو بھی دریغ نہیں کرنا. آقا علیہ السلام مال غنیمت تقسیم فرما رہے نے تے آقا دے کول ایک بندہ آیا دوسرے قبیلے دا، آ کے کہنے لگا اے اللہ دے نبی جی، ذل خویسرہ دا نام ہے. یہ کہنے لگا اللہ دے نبی جی تسی انصاف نہیں کر رہے، استغفر اللہ، تسی جیڑا مال غنیمت تقسیم کر رہے ہو نا یہ دی اندر عدل نہیں کر رہے. اللہ اکبر. تے حضرت عمر دا ہاتھ تلوار اتے، اللہ دے نبی جی کدوں اشارہ یا برو ہوئے میں اس ظالم دی گردن اڑا دے ماں، اس کافر دی گردن اڑا دے ماں. میرے آقا فرماندے نے عمر ٹھہر جا، عمر ٹھہر جا، اینا جذبے وچ نہ آ، اینا جوش وچ نہ آ. نبی نو یار بھی ملیا، وفادار ملیا، نبی نو یار بھی ملیا، جانثار ملیا. ایتھے یار نے موڑ دے یار نے، نبی دے یار نے جنت دے توڑ دے یار نے. ایسا یار بن، ایسا وفادار بن جے میں آمنہ دے لال دا عمر بنیا. سونیو اجازت دے وہ گردن اڑا کے تے توڑے قدماں چ رکھ دے ماں. سور واقعہ بھی تسی سنی ہے. میں اشارہ کرنا چاہنا سمامہ بن اسال نو جدو پھڑ کے انہاں صحابہ نے مسجد نبوی دے تھم نال بنیا نا تے سمامہ آندا ہے اے محمد صلی اللہ علیہ وسلم تیرے شہر نالوں برا شہر کوئی نہیں، نعوذ باللہ تیرے چہرے نالوں برا چہرہ کوئی نہیں، نعوذ باللہ استغفر اللہ. میرے آقا علیہ السلام ایک گلاں سن دینے پہ عمر آندا ہے سونیو اجازت دے وہ اڑا دیئے تونے دی. اے گستاخ ہوندہ کون ہے تو انو اے بات کہن والا؟ اللہ دے نبی جی اجازتاں دے وہ تے دی میں گردن اڑاواں. میرے آقا فرماندے نے عمر ٹھہر جا، عمر پیاریا ٹھہر جا رضی اللہ تعالیٰ عنہ. اور پچھلی بات جیڑی میں کر رہا سا، جیڑے بندے نے بات آکھی سی کہ تسی مال صحیح تقسیم نہیں کر رہے، میرے آقا فرماندے نے عمر رک جا، انہوں نہ ماری. یہ دی نسل وچوں ایسے ایسے لوگ پیدا ہونگے جڑے روزے رکھن گے تواڈے روزیاں دے مقابل نہیں ہونگے، جڑے قرآن پڑھن گے حلق تو تھلے نہیں اترے گا، عمل نہیں ہوئے گا. جنہ مرضی قرآن سنائی جاؤ پڑھی جاؤ عمل نہیں ہوئے گا. ایسے ایسے لوگ یہ نسل چو پیدا ہونگے.
اللہ اکبر اللہ فرمایا قرآن پڑھتے ہونگے حلق تو نیچے نہیں اترے گا کی معنی قرآن تے عمل نہیں ہوئے گا حدیث مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تے عمل نہیں ہوئے گا آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دینے اے دنیا دے اندر زندگی گزارنے والو اے او میرا پیارا عمر ہے جیدی زندگی دے اندروں سانو چوتھا سبق اتباع ملدا ہے اتباع رسول ملدا ہے نبی دی گل مننی آکھو انشاءاللہ کرو گے پوری ہر گل پوری کرنی انشاءاللہ نبی دی حکم دی تعمیل کرنی اے نہیں ادھروں سنو تے ادھروں کٹ چھڈو اینو اتباع نہیں آندے اتباع اونوں آندے نے نبی دی مکمل گل تے عمل کر کے وکھانا اس تے مکمل زندگی گزارنی جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ انج کر کے عمرہ کرن واسطے گئے نے اللہ ساریاں نو لے جائے عمرے واسطے گئے تے جا کے حجر اسود نو بوسا دیتا تے نال آندے نے انی عالم انکا حجر میں جاننا وا تو ایک پتھر ہے اس تو بعد کوئی شے نہیں لا تضر ولا تنفع تے نہ تو کسے نو نفع دے سکنا ہے تے نہ کسے نو نقصان دے سکنا ہے ولولا انی رأیت النبی صلی اللہ علیہ وسلم یقبلک ما قبلتک پتھر میں تینوں تاں چمنا وا تینوں مصطفیٰ نے چمیا ہے اینو اتباع آندے تینوں میں تاں چم رہا اے نہ سمجھی میں کوئی فائدہ دے سکنا میں کوئی نفع نقصان دا مالک ہاں میں تینوں اس وجہ تو چمنا ہوں تینوں آمینہ دے لال نے چمیا ہے صلی اللہ علیہ وسلم اگر فضائل بیان کریے تے بڑا ٹائم درکار ہے پتہ نہیں جمعہ والے دن کڑی بھی دوڑ لا دیں دی انشاءاللہ میں پھر کسی دن بیان کریں گے فضائل شہادت حضرت عمر میرا فریضہ بند ہے کیوں کہ یکم محرم جا رہی ہے دو تین دن گزرے نے جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت نو یکم محرم دے اندر میرے عمر دی شہادت ہوئی ہے رضی اللہ تعالیٰ عنہ اے عمر ابن خطاب نے عمر بن میمون رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے ایک دن آمینہ دلال علیہ السلام دا پیارا صحابی عمر اس طرح مصلی امامت آئے نے رضی اللہ تعالیٰ عنہ نماز فجر دا ٹائم ہے تے اکثر جناب عمر نا نماز دے اندر سورت یوسف دی تلاوت کر دے سورت نحل دی تلاوت کر دے لمبیاں سورتاں جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ پڑھ دے ایک سائر تے عبداللہ بن عباس کھڑے نے ایک پاسے عمر بن میمون کھڑے نے بعض لوگ عمرو پڑھ دے نے عمر تو بعد واؤ جیڑی ہے نا یہ عمرو نہیں عمر ہے انہوں عمر لفظ پڑھنا ہے حضرت عمر کھڑے نے ایک سائر تے عبداللہ بن عباس کھڑے نے رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے صفاں درست فرمائیاں حضرت عمر دی عادت سی جدو آندے صفاں درست فرما لو کھڑے ہو جاندے صحابہ انہاں دے پیر برابر کروان دے صفاں درست کروان دے نال اگے نو آ جاندے تے آ کے مصلی امامت نماز کھڑی کر دے اللہ اکبر جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ نے تکبیر تحریمہ کی تکبیر کہی ہے اس طرح نماز نو نیت لے آئے ممبر دے پیچھے ابو لولو فیروز مجوسی بیٹھا ہے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دا دشمن باہر نکلے آئے جناب عمر تے وار کیتا ہے پیٹ اندر وار کیتا زیر ناو وار کیتے جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ دے عبد الرحمن بن عوف کے بدے نے انہوں نے نماز نو ہلکی پڑھایا مکمل کیتا سلام پھیریا ادھر کافر ابو لولو فیروز مجوسی دوڑ دا گیا انہیں 6-7 صحابہ نو شہید کر دیتا اس تو علاوہ کئیاں نو زخمی کر دیتا تیز دار ایدے کولے تلوار ہے اللہ اکبر جدو ایک صحابی نے نو پکڑ لیا نا چادر دے کے انہیں خود اپنے گلے نو کٹ لے آئے
تے جہنم رسید ہو گیا ہے۔ جناب عمر آندے نے مینوں کنے شہید کیتا ہے، میرے تے کنے وار کیتا ہے؟ دسن والیاں نے دسیا ابو لولو فیروز مجوسی نے کیتا ہے۔ فرمایا اے او بندہ جیڑا کاریگر سی، ہاں جی اے وہی بندہ جیڑا کاریگر ہے۔ آپ فرماندے نے میں مشورہ تینوں چنگا دیتا سی، باقی نے رسیلہ مینوں یہی دیتا ہے، مینوں بدلہ یہ ہوا کے دیتا ہے، مشورہ تینوں میں چنگا دیتا سی۔ اے مغیرہ بن شعبہ دا غلام ہے، ابو لولو فیروز مجوسی تے آمینہ دلال علیہ السلام دا پیارا صحابی عمر اس طرح زمین تے لیٹے نے تے صحابہ نے چکیا تے کار اندر لے گئے نے، کھجور دا پانی لے آندا گیا، زخمہ تانی باہر آ گیا، دودھ پلایا گیا، زخمہ تانی باہر آ گیا۔ اللہ اکبر کبیرہ، لوگاں نو یقین ہو گیا عمر زیادہ دیر دنیا تے نہیں رہن گے۔ آپ نے عبداللہ بن عمر اپنے بیٹے عبداللہ نو بلایا، عبداللہ بن عمر نو بلایا رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرت عمر فرماندے نے اے پیارے عبداللہ ویکھتے صحیح نہ میرا قرضہ کنا کوئے؟ قرضہ بندے نو ادا کر دینا چاہیے فوت ہون تو پہلا فرمایا بندے دا ہر کم معاف ہو سکتا ہے لیکن قرضہ نہیں معاف ہو سکتا۔ اونی دیر ہوتی روح لٹکی رہندی ہے زمین و آسمان دے درمیان جب تک وہ قرضہ ادا نہیں کردا۔ اللہ جناب عمر آندے نے عبداللہ ویک صحیح میرا کنا کو قرض ہے؟ فرمایا 80,000 ہے۔ اللہ اکبر تے حضرت عمر فرماندے نے میرے مال دے اندروں ویکھ اگر انہیں پیسے ہون ادا کر دے میں، اگر انہیں پیسے نہ ہون نہ کول فرمایا بنی عدی بن کعب دے کولے جاویں انہاں نو کہن قرضہ ادا کرن، اگر انہاں کولے بھی انہیں پیسے نہ ہون فرمایا قریش والیاں نو کمی اے قرضہ ادا کرن، اگر وہ بھی قرضہ نہ ادا کرن فرمایا پھر اپنے پیسیاں وچوں اپنے مال وچوں عمر دا قرضہ ادا کری رضی اللہ تعالیٰ عنہ۔ جناب عمر رضی اللہ تعالیٰ فرماندے نے اے پیارے عبداللہ جا جلدی کرنا، ماں جی عائشہ آکھو رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے کول جا کے اجازت لے، عمر جتھے تو اپنی جگہ رکھی سی اوتھے دفن ہونا چاہتے ہیں، یعنی اپنے ساتھیاں دے نال ابو بکر دے نال تے اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے نال جیڑی جگہ پئی ہے قبر والی اوتھے عمر دفن ہونا چاہتا ہے۔ حضرت عبداللہ بن عمر گئے جا کے ماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ نو اے بات آکی تے ماں جی عائشہ دی اکھاں دے وچوں آنسو نے فرمایا ٹھیک ہے اگر عمر نے جگہ منگی ہے میں جگہ دین واسطے تیار ہوں، عمر دے میرے تے بڑے احسان نے، فرمایا وہ جگہ میں عمر نو وقف کر دیتی۔ حضرت عمر فرماندے نے جدو میرا جنازہ لے کے جاؤ ایک واری پھر پوچھ لے آ جائے، یقین دھیانی نال پھر پوچھ لیا جے، اے نہ آکھیا جے اے امیر المومنین دا حکم ہے بلکہ اے آکھیا جے اے عمر دا عرض ہے، عمر دا پیغام ہے، عمر نے عرض گزاری کیتی ہے، اے نہیں کہنا امیر المومنین دا حکم ہے۔ جدو جنازہ جناب عمر دا اٹھایا گیا نا ادو پھر ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہ دے کولو اجازتاں لئیاں، انہاں نے دوبارہ اجازتاں دتیاں۔ جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ نے 23 ہجری دے اندر 25 یا 26 ذی الحجہ نو جناب عمر تے حملہ ہویا ہے، یکم محرم نو جناب عمر نے شہادت پائی ہے رضی اللہ تعالیٰ عنہ۔ 10 سال 6 مہینے تے 4 دن جناب عمر نے خلافت کی تھی، 10 سال 6 مہینے 4 دن جناب عمر دی مدت خلافت ہے، اور حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ غسل دیتا گیا، آپ کا نماز جنازہ حضرت صہیب رومی رضی اللہ تعالیٰ عنہ نے ادا کیتا۔ وقت ہو چکے ہیں، باتاں تے بہت ساریاں سی، اللہ قرآن و حدیث تے عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔